السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نتلو علیک من نبأ موسیٰ وفرعون بالحق لقوم یؤمنون۔ تیرے نام تو شروع کیتیے گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے نام تو شروع کیتیے گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سوں ربا، بنا پراں اڈاریاں ماریاں نے، تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، جنہ در مولا تیرا چھڈ دتا اے، اونا جتیاں بازیاں ہاریاں نے۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، وحدانیت، الوہیت ساری کائنات دے بادشاہ، شہنشاہ، دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، واللہ المستعان علی ما تصفون، انہو علیم بذات الصدور۔ او ذات جنہیں تانوں تے مینوں پیدا فرمایا،
درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو ساتھیو عزیز بھائیو، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے اس پر فتن دور اندر اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڈا آنا بیٹھنا قبول فرمائے۔ اللہ پاک نے قرآن اندر انبیاء دے قصے بیان فرمائے نے، نبیاں دے انہاں دے وچوں ایک نبی سن جنہاں دا نام حضرت موسیٰ علیہ السلام نے۔ بنی اسرائیل وال پہلے نبی جڑے آئے نے انہاں دا نام موسیٰ علیہ السلام ہے۔ نبی بہت آئے، جدوں فرعون دا ظلم اور زیادتیاں عروج اندر سن، اس وقت اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام نو اپنا نبی بنا کے بھیجا، اور موسیٰ علیہ السلام بڑے بڑے بادشاہ فرعون دے دربار اندر کھڑے سن۔ انہوں نے آ کے کہا کہ اے موسیٰ پیغمبر، ایک بچہ تیری سلطنت دے اندر پیدا ہوئے گا جڑی تیری بادشاہت نو گرا دے گا، تینوں بادشاہ تو فقیر بنا دے گا، تیرا ظلم مٹ جائے گا۔ اے فرعون جڑا ہے انہیں اعلان کر دیتا کہ اس سال دے اندر جتنے بچے بھی پیدا ہونگے انہاں نو فوراً ہی قتل کر دیتا جائے گا۔ حضرات جتھے فرعون ہوئے اوتھے پھر اللہ والو موسیٰ بھی آیا کر دینے۔ اے ظالم اپنے آپ نو رب کہن والا، اپنے آپ نو الہ سمجھن والا، جدو انہیں بچیاں نو ذبح کرانا شروع کیتا، بنی اسرائیل دے وچوں بنی اسرائیل جڑی ہے اے یعقوب علیہ السلام دی اولاد ہے، تے جڑی اسرائیل ہے اے حضرت یعقوب علیہ السلام دا نام ہے اسرائیل۔ انہ دی اولاد بنی اسرائیل تے دوسرے جڑے کافر سن فرعون دے نال دے سن، انہاں نو قبطیہ کیا جاندہ سی، قبطی کیا جاندہ سی۔ جڑے فرعون دے ساتھی سن ایک بنی اسرائیل والے نبی یعقوب دی اولاد دے وچوں، تے دوسرے قبطیہ جڑے فرعون دے نال سن۔ اور ایک وقت ایسا آیا بنی اسرائیل والے قبطیاں دے نال لڑ پے، لڑن دی وجہ تو جو مصر اندر حضرت یعقوب علیہ السلام دے بیٹیاں دی اولاد ہے، یہ سارے فرعون دے غلام بن گئے۔ فرعون جڑا انہیں اپنے آپنوں الہ سمجھنا شروع کر دیتا۔ پھر اللہ پاک نے انہاں سارے انہوں قبطیاں دا غلام بنا کے فرعون نو محل عطا فرمایا، انہیں بچیاں نو ذبح کروایا۔ ذبح کران تو بعد بڑی محبت دے نال سنیا جے انہیں اعلان کیتا کہ ایک سال بچیاں نو ذبح کیتا جائے گا تے ایک سال دا وچ وقفہ پایا جائے گا۔ اور جس سال بچیاں نو ذبح کرن دا ویلا آیا، ادو اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام نو پیدا فرمایا، تے جڑا وقفے دا سال سی او سال حضرت ہارون علیہ السلام نو اللہ نے پیدا فرمایا۔ تے اللہ پاک دا قرآن اس باب دا ذکر کر رہا نبی موسیٰ علیہ السلام دا بڑا بہترین قصیاں چو ایک قصہ ہے۔ قرآن پاک دے لفظاں وال غور کریا جے میں بڑی محبت دے نال اے پیغام تواڈے دلاں دیاں تختیاں تے لکھنا چاہنا۔ میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سنو ساریاں نو اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ عزیزان من میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا میٹھا نام آ جاوے،
ادب نال شوق نال ذوق نال نبی پاک دی ذات درود پڑھیا جی جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جتھے بھی نام آوے ایمان والا مومن بندہ درود پڑھ داوے اے محبت دے نال پڑھ دے رہا جے محبت دی گل سنیا دے دارا دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے فلک پر چاند جیسا ہے محمد نام ایسا ہے فلک پر چاند جیسا ہے محمد نام ایسا ہے دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم بڑی محبت نال سنیا جے اللہ دا قرآن اس باب دا ذکر کر رہے ہیں عزیزان من میرا مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دارا رب دا قرآن اس باب دا ذکر کر رہے ہیں فرمایا نتلو علیک من نبأ موسیٰ وفرعون بالحق اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام نو پیدا فرمایا تے اماں جڑی حضرت موسیٰ علیہ السلام نو اپنی گود دے اندر بٹھا لے آوے اماں پریشان ہو جان دیئے کہ اے فرعون نے اعلان کیتا وے جیڑا بچہ بھی پیدا ہو جاوے انہوں فوراً قتل کر دیتا جاوے اے ماں پریشان ہوئیے آسمانہ وال چہرہ اٹھایا آکھیا اللہ اے تے میرا بیٹا ہے ہی بڑا پیارا وے او لوگو جڑا نبی ہوندا وے او خوبصورت ہی ہوندا دے جدوں ماں نے دعاواں کیتیاں نے نا تے اللہ دا حکم آیا آکھیا اماں اپنے بیٹے نو اپنی گود چوں اٹھا کے دریا دے اندر رکھ دے مطلب اپنی گود چوں اٹھا کے دریا دی گود دے اندر رکھ دیتا جاوے اللہ دا حکم ہے نا فرمایا کہ دریا دی گود اندر رکھ دیتا جاوے اماں نے ایک صندوق تیار کر لے آوے تے تیار کر کے حضرت موسیٰ علیہ السلام نو لکڑی دے صندوق اندر پا کے نا تے اللہ دے حکم دے مطابق دریا دے اندر بہا دیتا ہوئے اے فرعون دے ڈر دی وجہ تو اس ظالم دے خوف دی وجہ تو حضرت موسیٰ علیہ السلام دی جڑی ایک بہن آکھیا میری بیٹی اے جدوں میں صندوق دریا دے اندر رکھ دے مانگی تے تو نال نال چل دی رویں تے اپنے ویر دا خیال رکھ دی رویں تے روندیاں روندیاں انج صندوق دے اندر پایا موسیٰ علیہ السلام نو جدر جدر صندوق جا رہے آوے تے بہن جڑی دعاواں کر رہی ہے تے نال نال چل دی جا رہی ہے حضرت موسیٰ علیہ السلام نا اے جڑا صندوق ہے نا اے چلدا اے ندیاں دے اندر بہندا بہندا ایک ندی وال جا رہا وے اے ندی جڑی فرعون دے محل وال جاندی ہے اے ندی فرعون دے محل وال جدوں صندوق پہنچے آوے میرے ابیرا سنیا دے دارا او خاتون اول جڑی فرعون دی بیوی اے دیاں نگاہاں پہ گئیاں نے ایک صندوق ساڈی ندی دے اندر آ گیا وے میرے ابیرا انہیں آکھیا نوکرانو اے جلدی نال صندوق میرے قریب لے کے آؤ نا جدوں صندوق لے آیا گیا وے جو صندوق کھولے آوے ایک سونے چہرے والا بیٹا لٹیا ہویا اور مفسرین نے لکھے آوے اے فرعون دی اولاد کوئی نے تے اس اماں
آسیہ خاتون اول نے اس بچے نو کڈیا تے سینے نال لا لے آوے نالے پیار کر دیاں نے تے نالے اس بچے دے نال محبت کر دیاں نے میرے ابیرا توجہ کرنا دارا محبت کر دیاں تے حضرت موسیٰ علیہ السلام دینا بہن باہر کھڑی ہے دروازے سارے بند نے تے محبت کر دیاں فرعون نو بلا کے کہیں دیئے آندیے اے جڑا بچہ وے اے ہے بھی بڑا پیارا وے انہوں قتل اسا نہیں کرنا میرے ابیرا انہوں اسا قتل نہیں کرنا حضرت موسیٰ علیہ السلام میرے ابیرا خاتون اول دے ہاتھاں دے اندر آئے نے اللہ نے سورۃ قصص دے اندر انام دا ذکر فرمایا بڑی محبت نال سنیا نے فرمایا توجہ کرنا دارا اے رب دا قرآن کہہ رہا ان فرعون علا فی الارض وجعل اہلہا میری ابیرا سنیا نے دارا اے فرعون کہندا وے میں 40,000 بچیاں دا قتل کر دیتا وے تے تو کہنی اس بچے نو نہیں مارنا او دی وجہ کی آکھیا میرے سر دے تاج اے بچہ بڑا حسین ہے اسی دی پرورش کرانگے اسی دے نال پیار کرانگے اگر اچھا ہویا تے انو اپنا بیٹا بنا لوانگے حضرات توجہ کرنا دارا حضرت موسیٰ پیغمبر میرے ابیرا اماں جی آسیہ دے ہاتھ دے اندر حضرات بہن کھڑی ہے تے موسیٰ علیہ السلام روئی جا رہے نے انہیں اعلان کیتا وے بہت زیادہ دائیاں نو بلایا جاوے اور جدو دائیاں آئیاں نے نا حضرات انہاں نے اٹھا کے دودھ پہلام دی کوشش کی تھی حضرت موسیٰ علیہ السلام نے منہ مور لے آوے تے بہن کھڑی آندھی ٹھہر جاؤ ایک دائی ایسی ہے جدا دودھ اے بچہ پیوے گا اے واہ اللہ میں تیری قدرت تو صدقے جاواں اے میرا بادشاہ بڑا رحیم دے او چاوے تے فرعون دے محلم دے اندر موسیٰ پالن تے قادر میرے ابیرا تے اے جڑی فرعون دی بیوی آندھی ہے جلدی جاؤ اس دائی نو بلا کے لے آؤ کون اے دوڑ دی نکل آئیے تے ادھر اماؤ اپنے بیٹے نو دریا اندر بہا کے رو رہی ہے اے دل دی اندر کنا تیل تے اماں نے وکھیا کہ میری بیٹی دوڑ دی ہوئی آ رہی ہے اللہ خیر ہووے جدوں میرے ابیرا موسیٰ علیہ السلام دینا جدوں بہن آئیے اماں دے کول رب کائنات نے فرمایا وَنُرِيدُ أَن نَّمُنَّ عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا فِي الْأَرْضِ وَنَجْعَلُهُمْ أَئِمَّةً وَنَجْعَلُهُمُ الْوَارِثِينَ فرمایا موسیٰ علیہ السلام آئے نے فرعون دیاں تدبیراں مک گئیاں نے اللہ دیاں تقدیراں شروع ہو گئیاں نے میرے ابیرا توجہ کرنا دارا اے آئے نے نا فوجی جڑے نے آکے کہندے نے آندے نے اے جڑی بچی آئیے آکے آندی ہے اماں جلدی میرے نال چلو نا فرعون دے محل دے اندر جانا میں جدو محل دے اندر آئے نے نا تے اماں نے بکھے اپنے بیٹے نو وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي وَلِتُسْنَ عَلَىٰ عَيْنِي حضرت موسیٰ نو وکھے آوے تے اس ساریاں ویکھ دیاں ہی رہ جاندیاں نے میرے ابیرا اماں نے جلدی نال سینے نال لایا تے جیڑی عورت ویندی ہے موسیٰ دی دیوانی ہوندی جا رہی ہے اماں نے سینے لایا تے موسیٰ
موسیٰ علیہ السلام نے دودھ پی لیا وے اور جدو دودھ پی لیا وے نا تے حضرات رب دا قرآن بولے یا خالق کائنات فرمان دینے حضرات توجہ کرنا دارا اے قرآن پاک سورت قصص دے اللہ پاک نے کتنے پیارے انداز دے نال اس باب دا قرآن اندر ذکر فرمایا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي أَلَّا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ المرسلین فرمایا ویکھنا تیرا بیٹا میں تیرے ہاتھاں دے اندر دے دیتا وے حضرت موسیٰ علیہ السلام جدو دودھ پیتا وے تے اماں کہندی ہے میں انہوں اپنے گھر دے اندر لے جانا چاہنی ہوں میں ایدی پرورش بھی کرانگی میرے ابیرا اماں نے جدو سوال کیتا وے نا میرے ابیرا سنیا دے دارا جدو سوال کیتا وے نا تے اے لے کے نا آمدی اجازت آمدی تھیاں آمدی موسیٰ علیہ السلام نو فیرون دی بیوی آمدی کھانا میں دیوانگی لباس میں دیوانگی تنہا بھی میں دیوانگی اس بچے دی اچھی طرح پرورش کرنی ہے میرے ابیرا سنیا دے دارا ساری دنیا میں مل جاوے جنہوں رب بچانا چاہوے انہوں مار کوئی نہیں جی سکدا اے رب دا فیصلہ وے اللہ جنہوں چاہوے بچا لوے اللہ جنہوں چاہوے عزت دے وے ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردہ ایک او کلا باج شریکو ہے او سلطان امردہ اے بادشاہ مانو تختوں سٹھے تے پل وچ کرے ویرانا آج زامتے مسکینہ تائیں او دے دے وے تخت سہانا میرے ابیرا اے رب دیاں مرضیاں نے اللہ جنوں بچانا چاہوے اے فنوس بن کر جس کی حفاظت رب کرے وہ شمع کیا بجھے جسے روشن اللہ کرے حضرت موسیٰ علیہ السلام اپنی ماں دے گھر دے اندر جوانیاں دے اندر نے جوان ہو گے موسیٰ علیہ السلام ایک دن اپنے گھروں باہر آئے نے دو جماعتاں دے دو بندے آپس دے اندر لڑ دے پے نے ایک بندہ بنی اسرائیل دا وے ایک بندہ قبطیاں دا فرعون دا ساتھی جیڑا وے آپس اندر لڑ دے پے نے تے بنی اسرائیل دا بندہ کمزور موسیٰ علیہ السلام فرمان دینے ٹھہر جاؤ لڑیا دینا میں تنوں چھڑا رہے آواں تے جڑا موسیٰ علیہ السلام نے آکھیا تے جڑا بنی اسرائیل دا بندہ ہے اے پیچھا ہٹ گیا تے جڑا قبطیاں دا بندہ ہے اے جلدی نال اگے ود داوے حضرت موسیٰ علیہ السلام نے اپنا ہاتھ ماریا تھپڑ ماریا مکہ ماریا مفسرین نے لکھیا وے اے بندہ اسے جگہ تے مر جاندا ہے اے خبر جیڑی ہے اے سارے علاقے دے اندر کو مجاندی ہے او جڑا موسیٰ ہے نا جڑا فرعون دے محل اندر آیا اے جڑا فرعون دے محل دی ندی اندر آیا انہیں ہاتھ دے نال انہیں تھپڑ دے نال بندے نو مار دیتا ہے اس ہر پاسے اے جڑی گل مشہور ہو جاندی ہے اے فیصلہ جیڑا وے فرعون دے دربار اندر آگے آوے میرے ابیرا اینا آکھیا موسیٰ نے نا تھپڑ مار کے بندے نو قتل کر دیتا وے اور لوگوں موسیٰ علیہ السلام دے ہاتھ دے بارے اے سورت قصص دے اندر اے نبیاں دے کسے کدی موقع ملے نا ایس سورت دی تلاوت کر کے ایدہ ترجمہ پڑھیا کر انبیاء دے کسے رب نے بیان فرمائے نے حضرت موسیٰ علیہ السلام
सलाम जदों अपने बगल चो हाथ बाहर कड़ दे ते हाथ चमक जांदे मूसा किसे नो मार दे इतना हाथ तेरे जालम बंदा मर जांदा ते मूसा अलैहिस्सलातु वस्सलाम दा ए जड़ा हाथ है ना अल्लाह पाक ने इहदे अंदर बड़ी शिफा भी रखी है। आ मेरे अबीरा सुनिया दे दरा हजरत नबी मूसा अलैहिस्सलाम दे बारे जदों केस फिरौन दे दरबार अंदर आया ये परेशान हो गया जड़ा ए फिरौन ना ये डर गया आंदा इंज लगदा वे जड़ी शुरू दे अंदर नजूमियां नु ख्वाब आई सी ना एक बच्चा तेरी सल्तनत नु खत्म कर देवेगा इनो डर पै गया ओ बच्चा और नहीं ओ साडे खर्चे ते पलन वाला मूसा ही है। आ मेरे अबीरा इन्हें अपने फौजियां नु भेजिया इन्हें आखिया जाओ टुर जाओ ओए मूसा जिथे नजर आवे ओनू उथे ही मार दिया जे ताकि साडी कुर्सी नो हला कोई ना सके ताकि साडे इरादे खत्म कोई ना कर सके ताकि साडी सल्तनत दे अंदर कोई शरीक ना ठहर सके। असी रब्बा असी जिंदगी मौत देने वाले असी जिन्हों चाहिए आज़ाद कर दईए जिन्हों चाहिए कैद कर लईए जाओ जिथे नजर आवे इन्हों फौरी तौर ते ना इन्हों मार दिता जावे। एक बंदा फिरौन दे दरबार अंदर खड़ा वे आंदा ईमान वाला बंदा है दौड़दा होया निकले आवे ते रब ने इदी दौड़ दा जिक्र भी अपने कुरान अंदर कीता वे। आ मेरे अबीरा सुनिया दे दरा कुरान रब दा फरमाया व दखलल मदीना ता वा कुरान मैं तेरी अजमत तो सदके जावा रब्बे काबा दी कसम है 1400 साल गुजर गए ने इन्ना मिंबरो मेहराब ते कुरान दियां आवाज़ां बुलंद हो रही ने बंदा शेर पढ़ पढ़ अक जांदा रे रब दी कसम कुरान पढ़ के जदों भी पढ़िया जांदा वे रब्बे कायनात दिल दे अंदर कुरान दी वजह तो सुकून पैदा कर देंदे रे अदरा मोहब्बत दे नाल दिल लहलहा जाए अकीदत दे नाल कुरान सुनिया दे रब दा फरमाया व दखलल मदीना ता व दखलल मदीना ता अल्लाह हीन गफलत मिन अहलिहा फवजद फीहा रजुलैनि यक्तलानि यक्ततिलानि हादा मिन शिअतिही व हाजा मिन अदुव्विही। फरमाया मूसा अलैहिस्सलाम नो आके कहना वे ए मूसा तेरे पीछे फिरौन ने बंदियां नो भेज दिता वे तू फलाम जगह ते बंदे नो कतल कीता अल्लाह का छड़ दे ए वाला ए जड़ा मिस्र है ना ए हुण तेरी जान दा दुश्मन बन चुकिया वे इन्हां नो पता लग गया वे कि ए मूसा ही है जेड़ा ए फिरौन दी सल्तनत नो खत्म कर देवेगा। आ मेरे अबीरा मूसा अलैहिस्सलाम निकल जांदे ने जदों इथों निकले ने चलदियां सफर बड़े लंबे शुरू कर दिते ने मूसा ने। आ मेरे अबीर अपनी मां नू छड़िया अपनी बहन नू छड़िया वे ते सफर ते जा रहे ने मूसा अलैहिस्सलाम भैना भाई ते यार बेली ओनू याद पैंदे जेड़ा मौत दे सफर ते टुरिया होवे अखा फेर जांदे ने कई यार बेली औखा वेला जदों जिंद ते बनिया होवे रब्बे कायनात दा कुरान सुनिया दे मुहब्बत नाल हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम निकले ने और चलदियां मूसा पैगंबर एक जगह ते दरख्त दे करीब बैठ जांदे ने दरख्त दे नीचे बैठ जांदे ने हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम वलम्मा तवज्जह तिलका मदीना काला असा रब्बी
أن يهديني سواء السبيل۔ اے موسیٰ علیہ السلام مدین دے کومیں دے قریب ایک درخت اے دے نیچے جا کے بیٹھ جاندے نے۔ جدوں بیٹھ گئے نے انہاں نے وکھیا دو لڑکیاں نوجوان نے، انہاں نے پردہ کیتا ہویا وے، کومیں دے قریب کھڑیاں نے، اپنیاں بکریاں لے کے کھڑیاں نے۔ حضرت موسیٰ نے وکھیا او جڑا بوکا پانی والا بڑے بڑے طاقتور لوگ آئے نے، انہاں اپنے مال نو پانی پلا لیا وے۔ حضرت موسیٰ نے وکھیا دو بچیاں کھڑیاں نے، انہاں پردہ کیتا ہویا، دل دے اندر خیر خائی آ جاندی ہے۔ آندے نے آ کے جلدی نال انہاں دے قریب آئے، آ کے آندے نے ولما توجہ قرآن سنیا نے، آ کے آندے نے قال فما خطبکما، انہاں دے نال مخاطب ہو کے کہندے نے، آندے نے کی گل اے تسی ایتھے کلیاں کتھے آئیاں نے؟ آکھیا سی بکریاں چراون آئیاں ماں۔ سنیا دے ذرا بڑی محبت دے جملے سنیا نے، اے موسیٰ کہے تسی اکیلیاں کیوں مال چراون آئیاں؟ اے موسیٰ کہے تسی اکیلیاں کیوں مال چراون آئیاں؟ پردے اندر رو کر بولیاں تے نیک باپ دیاں ہے جائیاں۔ اے باپ ہے ساڈا بڈرا ہویا، تے رو کے اپنا دکھ سنا لگیاں دیاں نے، ہے باپ ہے ساڈا بڈرا ہویا، تے جسے وچ کمزوری اسی اکلیاں بکریاں چاریے، تے ویر نہ ساڈا کوئی۔ حضرت موسیٰ سوال کیتا تسی کلیاں دے؟ آکھیا ساڈا باپ کمزور ہے، ضعیف ہے، اکھاں نہیں صحیح دیکھ نہیں سکدے، پریشان نے، میں ساڈا ویر بھی کوئی نہیں، اسی بکریاں چران واسطے آئیاں ہاں۔ حضرت موسیٰ علیہ السلام نے گل سنی، دل اندر ہمدردی پیدا ہو گئی، جلدی نال مفسرین نے لکھیا 10 بندے اس بوکے نو کڈیا کر دے، کسے نے 20 لکھیا، کسے نے 40 لکھیا۔ حضرت موسیٰ پیغمبر نبی ایک حسین ہوندا ہے تے اللہ پاک نبیاں دے اندر طاقت بہت زیادہ ہوندی ہے۔ موسیٰ علیہ السلام نے جلدی نال بوکا کلیاں کڈ کے انہاں نو پلایا، جدوں پانی پلایا بکریاں نو، اے دوویں جوان بچیاں ادھروں بکریاں نو لے کے نکلیاں حضرت اپنے نبی باپ دے گھر اندر، ادھر حضرت موسیٰ دوبارہ آکے اس درخت دے قریب بیٹھ گئے۔ اللہ دا قرآن اس باب دا ذکر کر رہا ہے، عزیزان من میری مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دارا۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ دے بار غزیدہ نبی نے اے جلدی نال آئے نے، اسے درخت دے قریب بیٹھ جاندے نے، اے بچیاں اپنے گھر دے اندر آئیاں نے، باپ نبی باپ بھی ہے نبی بھی ہے، تے جلدی نال بول کے کہنا ہے، آندہ میری بچیو جلدی میری گل سنو،
तुसी पहले जांदियां साजे बकरियां नू भुखियां लैके आउंदियां सन ज़्यादा बचियां बकरियां रजियां नहीं सन होंदियां ते तुसी आउंदियां भी लेट दो गल्लां पूछियां आखिया मेरियो बच्चियो मेरियो बेटियो पहले तुसी लेट आंदियां सारे ते बकरियां भी सही तरह रजियां नहीं सन होंदियां अज जल्दी आ गईयां ने ते बच्ची बकरियां भी रज गईयां ने ते हजरात बेटियां बोल के आंदियां ने बाबा जी बाबा असी जंगल दे अंदर अपनी इज्जत दी हिफाजत भी करनियां वा ते असी माल भी चरानियां वा बाबा सानू शक दियां निगाहां नाल ना वेखिया रे साडी जान ते जा सकदी है साडे बाप दी इज्जत ते हलफ नहीं आ सकदा बाबा साडियां इज्जतां ए अमानतां ने इहदे अंदर खयानत नहीं जे हो सकदी मेरे अबीरा मुसलमानों मैं इत्थे एक पैगाम देना चाहना वा जुमा दे अंदर मेरियां बहनां भी आके बैठियां ने मेरियां मावां भी बैठियां ने मेरे अबीरा जिन्ना मर्जी मूसा अलैहिस्सलाम ने खैर खाई कीती है ना ते मूसा अलैहिस्सलाम दे सामने जो लड़कियां खड़ियां ने इस सख्त लहजे नाल गल करदियां रहियां ने मेरे आका फरमांदे ने गैर महरम बंदा होवे ओदे नाल सख्त लहजे नाल ही गल करनी चाहिए ताकि ओदे दिल अंदर कोई मोहब्बत ना बैठ जावे मेरे अबीरा ए बहना तवज्जो करना जरा खुलिया जे अज कोई साडियां बहनां भी आईयां ने अज कोई खैर खाई करे ते याद रखी अज तेनों एक घंटा कोई कॉल कर लवे मोबाइल ते पैकेज ला के खैर प्यार नाल गल्लां करे ए तेरा खैर खा नहीं हो खैर खाई असल मां बाप करया कर देने खैर खाई ते असल जमन वाले मापे ही करया कर देने इन्हों अपना खैर खा ना समझिया कर मेरे अबीरा सुनिया रे जे माँ बाप अज कोई चार लफज कोई नौजवान बोल देवे मैं तेरी खातर अपनी जान भी दे सकना वा उन्हें पता नहीं जान देनी है कि नहीं देनी ते तेरे माँ बाप ने अपनी जान थली ते रख के तेनों पालिया वे 2 साल माँ ने अपने सीने नाल ला के तेनों दूध पिलाया वे मेरे अबीरा तवज्जो करना रहा गुजरांवाला दे इलाके दे अंदर एक केस अदालत दे अंदर चल रहा वे केस आया वे बाप भी बुढ़ा खड़ा ते मां भी बुढ़ी अदालत दे कमरे दे अंदर खड़ी हो गई है आंदी है जज साहब मेरी बेटी नो फलां नौजवान ने अगवा कर लिया वे इस अम्मा नो पता नहीं अपनी बेटी दा फलां ने अगवा कर लिया वे रात भी मैं रोनी दिन भी मैं रोनी मैनू मेरी बेटी चाहिए मेरा दिल ही नहीं लगता जो अदालत के कमरे दे अंदर यदि बेटी आई है ते नाल जान वाला आया सामने खड़ा थे आंदी की आंदी है जज साहब मैनू मेरे माँ बाप तो खतरा वे मैं इन्हां दे नाल नहीं जाना चाहती मैं अपनी मर्जी दे नाल निकाह कीता वे माँ अदालत दे अंदर खड़ी है उथे ही मां जमीन ते गिरी है रो परवाद कर जाती है नौजवानों ऐ मां बाप अपनी औलाद नाल अपनी जान तो ज्यादा मुहब्बत करया कर देने हजरात गल लंबी ना हो जावे हजरत नबी शुएब अलैहिस्सलाम फरमांदे ने फरमाया मेरियो बेटियो की गल फरमाया बाबा एक नौजवान खड़ा सी ना उथे मदीन दे कुएं दे करीब खड़ा सी ना ते उन्हें साडियां बकरियां नु पानी पिलाया वे हया वाला लग रहा सी इंज लगदा सी कोई नेक मां दा बेटा वे मेरे अबीरा ते बाप कहंदा वे आंदा एक बैठ जावे ते दूजी ओनों लैन टुर जावे अल्लाह पाक नो नबी शुएब दी इस बेटी दी चाल इन्नी पसंद आई है रब ने कुरान बना के नबी मोहम्मद दे सीने ते नाज़िल फरमा दिता वे सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे
अबीरा सुनिया दे रब दा कुरान मालिक कायनात फरमांदे ने इधर नारन फकाल ली अहलिही मेरे अबीरा नबी शुएब दी बेटी गई है जाके आंदी है काला या मूसा इन्नल मला यअतमिरून बिका मेरे अबीरा फरमाया आंदी है मेरे बाप ने तुहानू बुलाया वे हजरत मूसा अलैहिस्सलाम फरमांदे ने चलना ते मूसा अलैहिस्सलाम ने ना दरख्त दे नीचे बैठ के आखिया रब्बे इन्नी लिमा अनज़लता इलैया मिन खैरिल फकीर अल्लाह भुख बड़ी लगी हुई है ना हजरत मूसा अलैहिस्सलाम नु पैगाम आया नबी शुएब दी बेटी अगे चल रही है ते हवा दा हुल्ला आया नौजवानों सुने आंदे हवा आई है ना मेरे अबीरा तवज्जो हजरत मूसा अलैहिस्सलाम ने वेखिया ए जड़ी लड़की अगे जा रही है इदी पिंडली नंगी हो जाती है उस वेले आंदे ने रुक जाओ रुक जा मेरे पीछे चलना मेरे पीछे चल जड़ा नबी हुंदा वे ईमान वाला हुंदा रे ओदे दिल दे अंदर ईमान बड़ा हुंदा रे नौजवानों अज सारी सारी रात गैर महरम नो वेखन वाले ईमान होवे ते नबी मूसा जैसा नबी शुएब दी बेटी दी पिंडली नंगी हुई हवा दी वजह तो आखिया बीबी रुक जा मेरे पीछे चल मेरे पीछे आ जाओ मेरे अबीरा ऐसे भी गैरतमंद नौजवाना नु मैं वेखिया वे गैर महरम औरत दी फोटो आवे अपना अंगूठा रख लेंदे ने किसे वे ते मेरी निगाह ना पै जावे अल्लाह साडे नौजवाना नु भी अल्लाह ऐसी गैरत नसीब फरमा देवे ऐसी गैरत देवे कई ये नौजवान ऐसे ने जिन्हां नु वेख के मुसलमानां दियां बेटियां रस्ता बदल लैंदियां ने अल्लाह साडे नौजवानां नु गैरत नसीब फरमाए आखो आमीन हजरत मूसा अलैहिस्सलाम फरमांदे ने एक पत्थर ले ते पीछे पत्थर दे नाल इशारे कर दी जाना रस्ते दा पता लग जावे हजरत शुएब नबी दे कोल आए ने आके मूसा बैठ जांदे ने आंदे ने मैं तेनों अपनी बेटी दा तेरे नाल निकाह कर देवांगा तेनों एक शर्त मननी पवेगी आखिया 9 साल मेरियां बकरियां तेनों चरानियां पैन गियां मेरियां बकरियां चराएगा ते मैं तेरे नाल अपनी बेटी दा निकाह कर देवांगा मुसलमानों बकरियां चराना नबियां दी सुन्नत जे हर नबी ने बकरियां चराइयां ने हजरत मूसा अलैहिस्सलाम ने 8 साल बकरियां चराइयां हजरत मूसा दे नाल नबी शुएब ने अपनी बेटी दा रिश्ता दिता ते टुर पे ने वापस मिस्र दे इलाके वाल जा रहे ने ते रब ने कुरान बनाया आखिया इज़रा नारन फकाला ली अहलिहिम कुसू इन्नी आनस्तु नारा हजरत मूसा सफर दे अंदर अपनी बीवी नो कहंदे ने ठहर जा ओ वेख मैनू अग नजर आ रही है ओ जड़ी अग नजर आ रही है मैं जरा इत्थे बैठ जा मैं उथों हो के आना वा ए जड़ी अग ना मैं लैके आना वा सानू राम दा वेला वे सानू रस्तियां दा पता लग जाएगा मूसा अलैहिस्सलाम अगे ने ए दरख्त पहाड़ दे ऊपर चढ़ जाते ने मेरे अबीरा तवज्जो करना रहा मूसा अलैहिस्सलाम जदों गए ने रब्बे कायनात फरमांदे ने आवाज आई है फरमाया आखे अल्लाह अल्ली आती कुम मिनहा बिका बासिल औ आजिदु अलन्नारी हुदा फरमाया मूसा पैगंबर मेरी गल सुनो ना अल्लाह दे नबी मूसा अलैहिस्सलाम खड़े हो जाते ने नाले परेशान हो जाते ने आवाज किथों आ रही है फरमाया मूसा परेशान होम दी लोड़ नहीं रे इन्नी आना रब्बू का अग नहीं है मैं ही तेरा रब हजरत मूसा अलैहिस्सलाम फरमाते ने अल्लाह सोने की हुक्म बादशाह
بادشاہ فرمایا فہلا انا علیکا، فرمایا موسیٰ پیغمبر جوتی پیچھے اتار دے اور جوتا اتار کے اگے آئے نے تے اللہ پاک حضرت موسیٰ نال کلام کیتا وے، اسے واسطے موسیٰ نو کلیم اللہ آکھیا جاندا وے۔ میرے ابیرا اللہ فرماندے نے موسیٰ ایک گل یاد رکھی، اج تو میں تینوں نبوت عطا کر دیتی ہے، اج تو بعد تو میرا نبی ہے تے اگلی گل میں تینوں بڑے معجزے بھی عطا دیواں گا۔ آکھیا اللہ سونیا کیڑا معجزہ، اے سنیام دے رب دا قرآن، فرمایا میں تینوں معجزے عطا کر دیواں گا، اللہ میں ویکھنا چاہنا وا معجزہ۔ فرمایا موسیٰ اپنا ہاتھ بالک دے بغل دے اندر رکھنا، اج موسیٰ علیہ السلام نے ہاتھ رکھیا، فرمایا باہر کڈے گا، اج باہر نکالے، اللہ نے روشنی پیدا کر دیتی ہے۔ اور دوسری گل فرمایا موسیٰ اپنے ہاتھ دے اندر کی پھڑی آئی، آکھیا اللہ سونیا اے آسا وے، اے دے نال میں 8 سال بکریاں چراندا رہیا واں، اے درختاں تو پتے بھی گر جاندے نے اے دے نال۔ فرمایا اے آسا زمین تے سٹنا، حضرت موسیٰ نے سٹیا وے، ایک اژدہا سپ بن گیا وے، اللہ پاک دے نبی پریشان ہو جاندے نے۔ فرمایا موسیٰ پریشان ہون دی گل کوئی نے، اے اللہ پاک دیاں قدرتاں نے، تینوں فرعون دے محل دے اندر پالن والا میں واں، تینوں ایتھے بادشاہیاں دیواں گا، تینوں عزت ملے گی، لوگ تیرے نال محبت کرن گے۔ حضرت موسیٰ علیہ السلام سنیا دے درا اللہ دی قسم اے میری تقریر دا خلاصہ دے آخر دے اوپر میں نوجواناں نو ایک پیغام دینا چاہنا، اے جدو ساریاں گلاں ہو گئیاں نے، اے موسیٰ علیہ السلام نو اللہ نے اے جدو معجزے دکھائے نے، اگلی گل سنیا نے، اور موسیٰ واپس آؤن لگے نے، اللہ فرماندے نے موسیٰ ٹر جا، جا کے فرعون دے محل دے اندر کہہ دے کہ ساری کائنات دا پروردگار اللہ ہے، ساری کائنات دا رازق اللہ ہے، اور جا کے ساڈی توحید دا اعلان کر دے فرعون دے دربار دے اندر۔ تے موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ میں ایک گل کرنا چاہنا ماں بادشاہ، اللہ میری ایک گل مان لیا جے، اوے سنیا دے گل کیڑی ہے؟ آکھیا اللہ نبی بنایا جے، آکھیا بنا دیتا وے، اللہ معجزے عطا فرمائے نے، آکھیا دے دیتے نے، رب دا قرآن فرمایا موسیٰ فرماندے نے قال ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ تے اگلی گل فرمایا اللہ سونیا اے جڑا مینوں علم دتا رے اللہ اے دے اندر اضافہ کرو۔ تے اگلی گل فرمایا اللہ میں ایک ترلا لینا چاہنا وا بادشاہ، سنیا دے آکھیا اللہ وجعل لی وزیرا من اہلی ہارون اخی اشدد بہ ازری، اللہ مینوں نبی بنایا جے، اللہ میرے بھائی ہارون نو بھی نبی بنا دیو، اے بھائیاں نو اپنا شریک سمجھن والے آ، اپنے بڑے ویراں نو اپنا دشمن سمجھن والے آ، اپنے بڑے ویر نو شریک سمجھن والے آ، اے محبت دا درس دیتا وے موسیٰ علیہ السلام نے، آکھیا اللہ مینوں نبی بنایا جے، اللہ میرے ویر ایک میرا بھائی ہے جدا نام ہارون ہے، اللہ سونیا انہوں میں نبی بنا دیو نا۔ آکھیا اے فیصلہ اسی کرنے ہاں، اسی اپنی مرضی دے نال نبی بنانے ہاں، اے موسیٰ تیرا سوال کرنا سانو اینا پسند آیا وے، جا میں تیرے ویر نو میں نبی بنا دیتا وے، اے ویرہ واسطے دعا کریا کر، بد دعا نہ کریا کر، اپنے ماں جمع ویران دے نال اختلاف نہ رکھیا کر، اپنے ماں جمع ویران نال اے بار آن والی عورت دے پیچھے لگ کے اپنے ویرانو اپنا دشمن نہ سمجھیا کر۔ آج میں کئی ویکھیا پائیاں دی جام دے دشمن بن گئے نے، اے جی میرے بچیاں نو
صحیح نہیں سمجھدا، اے میری بیوی نو صحیح نہیں سمجھدا، اے نانا میرا ویر، اور جدو اوکھا ویلا اونا میں ایتھے تیری بیوی نے کم نہیں ہونا، تیرے ماں جمع ویر نے کم ہونا میں، اور خون و خون دی کھچ ہوندی رے۔ حضرت موسیٰ علیہ السلام دی دعا اللہ نے قبول کر لئیے، فرمایا اسدد بھی عذری و اشرکہ فی امری۔ عامر عبیرہ فرمایا اللہ سونیا اگلی گل فرمان دینے نو سبیہو کا کثیرا، اللہ جڑا میرا ویر ہارون او میرے نالوں میں زیادہ علم رکھ داوے، اے صاحب علم آئیو سنیا دے، اللہ کسے نو عزت دے وے، اللہ علم دے وے، اللہ پاک کسے نو فہم و فراست دا مالک بناوے، او دیاں تعریفاں کرنیاں چاہی دیاں نے۔ اے میرا ویر خطیب علم والا وے، اے میرے خطیب ویر دی آواز بڑی سونی ہے، اے جڑا ایدہ گفتگو دا انداز بڑا سونا میں، اور جڑا پنے تو بڑا ہوئے او دی عزت ضرور کریا کر۔ حضرت موسیٰ فرمان دینے اللہ جڑا میرا ویر ہارون ہے نا او دے کول علم میں زیادہ وے، تیریاں تسبیحاں میں زیادہ بیان کر داوے۔ اللہ پاک نے دعا قبول کر لئیے۔ اے موسیٰ دے محل اندر حضرت موسیٰ فرعون دے محل دے اندر آئے نے، آکے آمدے نے فرعون ساری کائنات دا رازق مالک مشکل کشا اللہ ہے، آمدہ نہیں میں مالک اپنی ایک بلڈنگ بنا کے آمدہ وے، او دے اوپر کھڑا ہو کے آمدہ دسو مالک کون ہے؟ موسیٰ فرمان دے نے میرا اللہ ہوئے جڑا مشرق جو سورج کڑ کے مغرب اندر غروب کر داوے۔ اے ظالم نے آکھیا موسیٰ علیہ السلام نو آمدہ جس رب نو ماننا میں کوئی معجزہ دکھانا۔ حضرت موسیٰ نے آسا زمین وال سٹھے آوے، اے سپ بن گیا، انہیں بڑے بڑے جادوگرانوں بلا لے آوے، آکھے ایدہ مقابلہ کرونا، انہاں نے اپنے آسے سٹھے نے اے سارے سپ بن گئے، اے موسیٰ نے آسا سٹھے آوے، انہاں سارے سپانوں اے سپ کھا گئے آوے، اے جادوگران نے کلمہ پڑھ لیا، انہاں کھیا اے جادوگر نہیں ہو سکدا، اے تے موسیٰ اللہ دا نبی ہے۔ اے فرعون جیڑا انہیں سنیا میں انہیں بندیاں نو آکھیا انہاں ساریاں نو مار دیو نا۔ اے موسیٰ فرمان دے نے نکلیے، اے نکلے نے رستے دے اندر ایک دریا آگے آوے، حضرت موسیٰ علیہ السلام نا فرمان دے نے آؤ دریا آگے آوے، آکھیا اللہ پیچھے فرعون تیرا باغی اگے موسیٰ اگے پانی والا دریا آگے آوے، فرمایا موسیٰ اپنا سا اس پانی دے اندر لگا دے، اس پانی دے اندروں موٹر وے بنانا کام میرا ہوئے گا۔ موسیٰ علیہ السلام نے اپنا آسا پانی دے اندر رکھیا، اے دریا دیڑا وے الگ الگ ہویا۔ موسیٰ علیہ السلام نکلے نے، آخری بندہ موسیٰ علیہ السلام نو منن والا جدو دریا چو نکلے تے فرعون دا پہلا بندہ داخل ہویا، کہنے لگا اے پانی والا رستہ میں بنایا۔ فرعون اندر آیا، رب کائنات دا حکم ہویا، آکھیا پانی آپس دے اندر مل جائے، انہوں بڑا تکبر اپنے آپ تے، اپنے آپ نو مالک سمجھن والا پیدا اساں کیتا ہے، اے ظالم دنیا تے اپنے آپ نو رب کہلان والا، اے متکبر بندہ رب نو پسند نہیں دے، غرور کرن والا بندہ رب نو پسند نہیں دے، اپنے آپ نو بڑا کچھ سمجھن والا، میں مالدار ہاں، میں فلاں ہاں، میرا مقابلہ کوئی نہیں کر سکدا، ایک گلہ اپنے آپ دے رارے نہ بولیا کر، کیا کر طاقتم دا مالک اللہ ہے۔ جدو پانی نو حکم دیتا آکھیا متکبر تیرے اندر آیا، پانی مل گیا، اے سارے تباہ ہو گئے۔ آج بھی مصر اندر اللہ پاک نے موسیٰ دی او لاش نو بچایا، اے فرعون دی لاش آج بھی مصر دے اندر پئیے، چیخ چیخ کے کہہ رہی ہے کہ اپنے آپ تے کوئی دعویٰ نہ کرے آجے، رب ایک ہی ہے، تکبر نہ کرے آجے۔ اللہ نے انہوں اپنے آپ تے تکبر دی وجہ تو نشان
قرآن نے عبرت بنا دیتا ہے۔ او لوگو کوئی اللہ والو کوئی آکے نصیحت کرے انہوں اپنی گلاں نہ سنایا کر، اسی ایک نطفے جو رب نے پیدا کیتا ہے، ساڑی کوئی حیثیت نہیں۔ اللہ پاک نے موسیٰ علیہ السلام نو بچایا، او چاہے تے بڑیاں بڑیاں نو موت دے وے، بچانا چاہے ہزاراں اس بندے دا کچھ نہیں کر سکدے۔ اللہ پاک نے انبیاء دا قصہ موسیٰ علیہ السلام دی ساری زندگی نو قرآن اندر بیان فرمایا۔ اللہ کے دعا ہے اللہ سانو انہاں دے نقش قدم تے چلم دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔